کرنا چاہتے ہوئے ول اپنے گھر دے وچ ول اگر بڈھا امی تے ابا تہاڈے تے میرے اوتے راضی ول سمجھ گئے رب قدوس بھی راضی ہے تے تاجدار مدینہ بھی راضی۔ عزیزان اکرامی ذرا غور فرمائی سے ترمذی شریف دی ایک حدیث مبارکہ ہن سارے بچے پڑھتے پہ یونیورسٹیز وچ پڑھتے ہیں کالجز وچ پڑھتے ہیں لیکن اپنی دی سنن ختم تھی کیا پڑھائی سا کوئی شعور نہیں دیے؟ میرے اساتذہ تشریف فرمائے اہل علم لوگ تشریف فرمائے کیا پڑھائی سا کو اس متعلق ساری رہنمائی کرے دیے کہ ایسا لوگ اپنے پیاریوں دے نال منہ موڑ گنو اپنے والدین دی اپنے بزرگاں دی اپنے لگدیاں کو ایسا کنڈ کر گنو کیا پڑھائی سا کوئی سکھے دیے؟ ترمذی شریف کی حدیث مبارکہ اپنے اساتذہ کو سبق سنا مت غیر جناب ترمذی شریف کی حدیث مبارکہ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ دے راوی ہیں حدیث پاک دا نمبر 1899 لالی پال نبی در یتیم دا فرمان عالی شان ہے والد دی رضا رب دی رضا ہے رب دی رضا والد دی رضا۔ عزیزان گرامی یقیناً تا کامیابی دا رفتہ تا گھر تو حاصل کروں ایویں ہی اصلاح معاشرہ دے متعلق بہت سارے لوگوں دے سارے بچے یقیناً اپنے والدین دی ندانی دے وچ اپنے والدین دی توہین کر باندھے والدین دی وہ عزت و احترام کرم تو قاصر ہیں جنہ دا مرتبہ یقیناً جس جو حوالہ والدین دی عظمت دا بلند کیتا گیا ہے اس عظمت کو ڈالن تو قاصر ہیں پہ میں یہ عرض کرے تھا حضور دے غلاموں اگر چاہتے ہوئے رب راضی ہوئے تو رب دا رسول راضی ہوئے ول اپنے والدین دی خدمت یہ والدین دی خدمت دا تذکرہ کیا وہ جب حاجات ہوں من تفعل انہوں دی خدمت کی تھی بن سکتی کیا بھائی سارے بزرگ جو اس دنیا تو رخصت جو تھی گئے کیا یہ خدمت دا سلسلہ ختم تھی گیا جب والدین حیات ہوں انہوں دی جی حضوری کر انہوں دی تابعداری کر انہوں دی یقیناً محبت دنال انہوں دا چہرہ تکن بھی ثواب ہے یہ بڑی بڑی سعادت ہے جب اس دنیا تو والدین رخصت جو تھی بنجن اگر انہوں نال وفا کرنا چاہتے ہیں وال یقیناً اب اللہ کریم دے نیتو ہے رزق دے بچوں والدین دے یقیناً خاطر تساں رزق خرچ کرو چاہ اللہ تعالیٰ دی بارگاہ دے بچ خرائط دا احتمام کرو رب دی رضا دی خاطر عمل صالح دا ارتکاب کرو ولو رزق دے صدقے ولو رزق کو یقیناً وسیلہ بناتے حضور دی بارگاہ میں دعا تا منگو ان رزق دی برکت نال تہاڈی دعاواں دی برکت نال تہاڈے تے میرے والدین دی یقیناً بخشش بھی ہو سی انہاں دے درجات بھی بلند ہو سی۔ عزیزان گرامی توجہ فرمیسو میں اپنے بیرہ کو عرض کرنا چاہنا ختم شریف دا ٹائم تھی چکا ہے میں اپنے احباب کو عرض کرے سا بھئی ختم شریف دا سامان چبا گنو چونکہ میں صرف 5 منٹ تک گفتگو جی میں تمہارا حکم ہو گئے عزیزان گرامی توجہ فرمیسو چلو 15 منٹ نہ دے 6-7 منٹ جی عزیزان گرامی توجہ فرمیسو میں عرضیہ کرنا چاہنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان دے حوالے دنال میں جناب دے سامنے معروضات بیان کرنا چاہنا ایک جمادی ثانی دا مہینہ اس مہینے دے وچ بہت سارے اہم واقعات دن پہ بہت سارے اہم واقعات دے وچوں ایک اہم واقعہ یہ بھی ہے پیا حضور پر نور دے لاڈلے صحابی لاجپال نبی در یتیم دے رفیق مزار رفیق غار حضرت ابو بکر صدیق او صدیق اکبر جنہ دی صدا کا ذکر قرآن مجید فرقان حمید وچ بھی موجود ہے میں اپنے حضور دے لاڈلے صحابی دی شان اس انداز دنال بیان کرنا چاہنا ایک موقع دے ہوتے حضرت علی المرتضی شیر خدا کو یہ دریافت کیتا گیا کہ بھئی علی المرتضی شیر خدا تو آدھی نظر دے وچ سب تو نڈر سب تو بہادر کون اور توجہ فرمیسو جنہاں کو سوال کیتا گیا انہاں دا لقب اسد اللہ دا شیر جنہاں کو سوال کیتا بیندا پیا انہاں دا لقب اسد اللہ دا شیر
میں انہوں دی یقیناً اس انداز دے وچ تعریف بیان کرنا چاہنا، توصیف بیان کرنا چاہنا۔ امام الانبیاء تاجدار مدینہ دے غلام بیٹے ہوئے حضرت اسد اللہ، حضرت علی المرتضی شیر خدا، لانی پال نبی، در یتیم دے ویر، مومنہ دے پیر، حیدر قرار کل، یہ سوال کیتا گیا تو ہاری نظر دے وچ سب تو زیادہ بہادر، سب تو زیادہ نڈر، سب تو زیادہ طاقت والا تے جرأت والا تو کیڑا صحابی ہے پیا؟ اور توجہ فرمائے تو حضرت علی المرتضی شیر خدا فرمائے کہ میری نظر دے وچ سب تو بہادر تے نڈر صحابی ہے حضور پر نور دے لاڈلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ سوال کرنا لے عرض کریں دے تو ہدہ مرتبہ بلاندے تو ہدی شجاعت دے چرچے ہیں، تو ہری طاقت دے چرچے ہیں۔ آپ تے ایک وار نے یقیناً مرحب کو ٹوٹے کیتا گیا عزیزان گرامی، لیکن حضرت علی المرتضی شیر خدا فرمائیں کہ بھئی نا جب غزوہ بدر دا موقع ہے پیا، غزوہ بدر دے موقع دے ہوتے ایک میں چبوترا جتا حضور پر نور در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دے واسطے ایک چبوترا بڑھایا گیا، آپ دی آرام دے جگہ بڑھائی گئی۔ اور غور فرمائیں جب لے جگہ دا تعین کیتا گیا ول تمام صحابہ دے وچوں یہ پوچھنا کیتا گیا وہ شخص کون ہے جڑے حضور دے چبوترے دی نگہبانی کر توجہ فرمائے وہ شخص کون ہے جڑا حضور دی یقیناً چبوترے دی جتا آپ تشریف فرماہن پر اس دی نگہبانی کرے سن، اس دی یقیناً اس دی حفاظت کرے سن۔ حضرت علی المرتضی شیر خدا فرمائے سن تمام چاہیے صحابہ موجود ہن پر، لیکن حضرت ابو بکر صدیق نے ہمیں حق دا علم بلند کیتا اور عرض کیتا کہ میں ابو بکر اپنی جان تا قربان کر سکدا، لیکن حضور پر نور دی طرف اٹھنا لی ہر پہلی آنکھ کو میں نیست و نبود کر چکا۔ ای وجہ تو سب تو بہادر صحابی حضرت علی المرتضی شیر خدا فرمائدن میری نظر دے وچ سب تو بہادر، سب تو جرأت والا، سب تو نڈر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ عزیزان گرامی یقیناً اے بھی عرض کرے سا حضرت ابو بکر صدیق دی جس انداز دے وچ شان بیان کی تھی بنے گھاٹے آپ دی سخاوت متعلق بھی عرض کرے سا جب امام الانبیاء تاجدار مدینہ شفیع المذنبین رحمت للعالمین نے حکم کیتا تمام صحابہ کو کہ بھئی اس کار خیر دے شامل تھی بنو دین اسلام دین متین دی خدمت دے حوالے دنا یقیناً اے عمل جو بھی حسب استطاعت لنگر دے اہتمام کیتا بنے تمام صحابہ حسب استطاعت یقیناً حاضر خدمت تھی دے رہ گئے، لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب آپ دی تشریف آوری تھی ساز و سامان سب تو زیادہ آئی ان اللہ دے پاک حبیب پوچھنا فرمے دے پہن اے ابو بکر گھر دے وچ بھی کوئی شے بچاتے آئے ہوئے ولو حضرت ابو بکر صدیق توجہ فرمائے تو جنہ دے مرتبے بلند ہیں، جنہ دے شانہ بلند ہیں، جنہ دے رتبے بلند ہیں، حضور پر نور دے رفیق مزار دے رفیق غار فرمائے دن گھر دے وچ صرف رب دے محبوب دی ذات سبحان اللہ تقوی یقیناً یہ نیکی والا ہر کہیں کو نصیب نہیں تھے، یقیناً تقوی عظمت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے حصہ مبارک دے بچائیے۔ ان میں یہ بھی عرض کرے سا ان کے نام لوگ نا سٹے جے محمدی دوتے آتے مختلف عجیب جی گفتگو کرے دہن پہ یقیناً جماعت ثانی دا مہینہ شروع تھی وے عجیب جی گفتگو شروع تھی میں دیئے، محرم الحرام دا مہینہ شروع تھی وے عجیب جی گفتگو شروع تھی میں دیئے، کئی حضور پر نور دے اہل بیت دے دیوانے، کئی حضور پر نور دے یقیناً اصحاب دے دیوانے، لیکن میں فقیر عرض دے کرنا چاہنا جنت انہ کو عطا کی تھی ویسی جڑے حضور دے حضور دی اہل بیت دے بھی منن والے حسین تے حضور دے یاراں دے بھی غلام۔ عزیزان گرامی توجہ فرمائے تو میں اپنے بینا کو عرضیہ کرنا چاہنا امام الانبیاء تاجدار مدینہ تے غلاموں ایک موقع دے ہوتے حضرت علی المرتضی شیر خدا ایک جگہ دے ہوتے تشریف فرما ہے پہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ یقیناً اس جگہ دی طرف تشریف فرما تھی دن آپ یعنی اس سمت دے طرف روانہ جو ہیں پہ بل یقیناً جیولے حضرت ابو بکر صدیق حضرت علی المرتضی شیر خدا دا چہرہ مبارک دے دے جو ہیں آپ دے
تے یقیناً لباں تے مسکراہٹ جاری تھی ویندی ہے انہاں دی محبت و عقیدت اے انداز دے تے ذرا ایک غور فرمیسو انہاں دی الفت دے متعلق انہاں دی یقیناً اے محبت تے عقیدت دے متعلق غور و فکر کرے سو ہن پوچھنا کیتا گیا ہے کہ بھائی علی المرتضی شیر خدا پوچھنا فرمائے دے پہ اے ابو بکر صدیق جے ویلے تساں میں کو ڈٹھائے پیا اچانک تواڈے چہرے دے تے ہنسی آ گئی ہے مسکراہٹ آ گئی ہے اس دی وجہ کیا ہے ہن حضرت ابو بکر صدیق فرمائے جے ویلے میں تہاڈا دیدار کیتا ہے ڈٹھا میں تو حق ہوئے تکا میں تو حق ہوئے میں دیدار تہاڈا کیتا ہے لیکن میں کو فرمان مدینے دے والی دا یاد آ سبحان اللہ ہن میں عرض یہ کرنا چاہنا غور فرمیسو اس حدیث مبارکہ دے وچ حضور دا ذکر بھی موجود ہے حضور دی آل دا ذکر بھی موجود ہے حضور دے اصحاب دا ذکر بھی موجود ہے اے چونکہ ایک بیت نال کنیکٹڈ ہیں اے کو ایک بیت نال منسلک ہیں جدا جدا کونی جڑے حضور دے نال محبت کریں دن او دراصل حضور دی اہل بیت و اطرت نال بھی محبت کریں دن تے حضور دے صحابہ دے نال بھی محبت کریں یہ حضور دی محبت دی دلیل ہی ہے حضور دے محبت دی دلیل وہ حضور دے یاراں دا بھی منن والا ہوسی دار عالیاں دا بھی منن والا تے گھر عالیاں دا بھی منن والا ہوسی عزیزان گرامی توجہ فرمائیو حضرت ابوبکر صدیق فرمائے آپ دا چہرہ ڈٹھا جو ہمی آپ دے چہرے دا دیدار جو کیتا ہمی